خوبصورت تسی اس محفل نو خوبصورت انسان واسطے سجایا ہے۔ خلاق عالم تو دعا ہے رب سونا اپنے محبوب دے صدقے، اپنے محبوب دے یار اصحاب آل اطہار دے صدقے جان والے مرحوم دی مغفرت فرماوے۔ اللہ انہاں حاجی صاحب دے جڑا سونا جیا نا ہے حاجی صاحب ہر بندہ حاجی صاحب کہہ رہی ہے۔ بندے دے اندر کمزوری ضرور ہوندی ہے، بندہ کمزور ہوندہ ہے، پر آخر حاجی آدھے کہیں ہوئے۔ بندہ کمزور ضرور ہے، بندہ ایک نمازی ہے، وہ دے اندر کمزوریاں ضرور ہوندی ہیں چونکہ انسان دے اندر خطاواں ہیں، پر بندے نے اے آکھیا ویندہ اے بڑا نمازی ہے، اے نمازی ہے۔ نمازی اسے نہیں آتے نا جیڑا 5 ٹائم جا کے نماز پڑھتا ہے۔ اس واسطے حدیث مبارکہ کے اندر آیا ہے جیڑا بندہ مسجد دا عادی ہوئے، مسجد دے اندر جاندہ ہوئے، او دے ایماندار مومن ہون دی اللہ کسی گواہی دے دی کہ اے بندہ مومن۔ اللہ سائیاں آخر اس حاجی کیتا ہوئے تے پھر بھی ان لوگ حاجی کہتے ہیں تو بڑا بے پرواہ ہے، تیری رحمت مقدل نہیں، تیری رحمت گھٹدل نہیں ہے۔ اس سونے لفظ صدقے کہ اس نے تیرے گھر دا دیدار بھی کیتا، آخر حاجی بھی کیتا ہوئے، اس نے زیارتاں بھی کیتی ہیں۔ اس سونے عملہ دے صدقے اس مرحوم دے آخرت دیاں ساری منزلہ آسان فرما چھا۔ کیونکہ قسمت دے وچ پھیر کوئی نہیں تے پد مدینے دا ڈھیر کوئی نہیں۔ دعا کرو چاہ اللہ سانو بھی موڑ وکھاوے، بار وکھاوے تے اللہ کریے جا بھی تے اتھائی رہے۔ ہاں جے قسمت دے وچ پھیر کوئی نہیں پد مدینے دا ڈھیر کوئی نہیں، آپ جاواں تے جا نہیں سکدا جے سونا بلاوے تے ڈھیر کوئی نہیں۔ اس وقت مقدران لے بندے ویندے نے میرے موضوع سامعین، ہر چھوٹا وڈا کالا گورا امیر غریب جاہل عالم مرد عورت، غرض ہے کہ جیڑا بھی کوئی نسل انسانیت دے اندر ہے اس بندے دی کامیابی 2 چیزاں دے۔ کتنیاں چیزیں دے انہیں تھوڑا تسی بلندے رسو، میں نے پتہ لگ سی جتوانو گالہ سمجھ دی پہیے۔ انشاءاللہ میں کوشش رہی ہو سی بھئی ساتھی جی گالہ کی جاوے تاکہ اپنے دل لے اتر جاوے۔ اللہ توانو ہی اللہ مینو ہی عمل دی توفیق دے۔ کنیاں چیزیں کامیابی آکھیے 2 چیزیں دے اندر، مارے چودھری غریب مربیہ دا مالکے تے بھامے کسے کولو مرلا بھی رنگ دا ایڈا سونا ہے جو جتھو گزر ویندہ ہے لوگ ویدھے رہ ویندے ہیں تے بھاوے رنگ دا کوئی ایو جیا کالا ہے پیا جنہوں ویکھن دا لوگ دل ہی نہیں کرے ہے تے بڑا کالا ہے پیا۔ اللہ دا انہا رنگا تے نہیں مکڑی چنگے ڈھنگاں تے مکڑی ہے۔ تو آج برکت نال میں نے گل یاد آ گئی ہے، دنیا دے اندر وہ گل میری تھائیں کھلوتی ہے، دنیا دے اندر کسے دے نال کوئی پیار کردہ ہے، محبت کردہ ہے، تعلق رکھدہ ہے تے او 3 چیزیں ہیں۔ 2 تے 3 کتنے ہو گئے؟ 5 تے الحمدللہ اسی انہاں 5 نو بھی مندے ہاں، نبی دے سارے نو بھی مندے ہاں، 11 نو بھی مندے ہاں، 14 نو بھی مندے ہاں، 5 نو بھی مندے ہاں۔ جیڑا بھی سونے نبی دے نال تعلق جوڑ گیا ہے وہ ساڈا ایمان ہے۔ کتنی چیز ہو گئی ہیں؟ 5 3 چیزیں دی وجہ تو مارے چودھری ہے، عالم ہے، فقیر ہے، غریب ہے، امیر ہے، 3 چیزیں دی وجہ تو لوگ سلوٹ ہی مریں دے، سلام ہی کریں دے۔ نمبر کسے کولو کوئی کمال ہے تے کمال دی وجہ تو لوگ سلام، کوئی ہنر ہے پیا، مستری چنگا ہے پیا، زمیندار چنگا ہے پیا، استاد چنگا ہے پیا، یہ دنیا دا کوئی ہنر ہوتے کولو ہے نا کمال ہے پیا، لوگوں نے سلوٹ مرے دے جی استاد جی تے جی مار جی تے جی فلاں مستری صاحب، حالانکہ وہ دے اندر کا شہور ہو سی نو سی، صرف ایک کمال ہے پیا ہنر ہے تے لوگوں نے سلام۔ ایک گالی نہیں ہے اس کے نال اتفاق کر دے کمال دی وجہ۔ نمبر 2 دوسرا بندہ کسے دے نال محبت کردہ ہے او تے حسن تے جمال دی دے، اللہ حسین بناوے سونا بناوے ہوئے تے بندہ دل کردے دے نال بندہ محبت دیاں گلاں کرے، اے نال لوگوں دیاں تعریفہ کردے کہ اللہ نے سونا کیڑا بنایا۔ کمال دی وجہ تو
جمال دی وجہ تو تیسری چیز ہے جو کسے کولو مال ہو کہ ہوئے مال ہو مال آلے بندے نو حالانکہ کسے کھاتے نہ ہو لوگ دے کولو تنگے نہ پائے ظلم زیادتی ہوتا اتنا مشہور ہے بھی پر ہم کریے کہ او دے نال کوئی لالو چھوڑتا بندے نو خان صاحب آیا بیٹھو ہوئے مار صاحب آیا بیٹھو ہوئے چودھری آیا بیٹھو ہوئے نا پینڈ دا تے او دے کولو کوئی مال دولت کوئی ٹکے اے اندرو بھاویں دی ہو جا بیٹھو تو سائیں جناب تسی آئے ہو تے بڑے تسی ساڑے حوصلے نو بتا جا حالانکہ یہ سے ویسی نا پیچھو جو کچھ یہ کرے سنجی انہوں نے پتہ ہے لیکن یہ سلام لوگ سلام مال سلام کر رہے ہیں دی عزت نو سلام نہیں کر رہے چاہتے کولو چاندے ٹکے ہیں ہن ترا گلاں یاد ہو گئی یا بندے کمال دی وجہ سے محبت کر دے یا جمال دی وجہ سے محبت کر دے تے یا مال دی وجہ سے محبت کر دے اے دنیا دا اصول ہے تے میں کہ اللہ سمجھا دنیا والے محبت انہاں ترے چیزاں دی وجہ سے کر دے تے میرا سونا اللہ تو کیڑی وجہ سے محبت کرنا توجہ کری جے اگر دل نہیں اجازت دے وی تے آکھے سبحان اللہ جے نہ دل اجازت دے وی تے لڑوی میں تیرے تے خوش بیٹھا بڑا سونا سونا بیٹھا ہے اللہ سمجھا تو کیڑی چیزاں دے نے تو کیتے نال محبت کرنے اللہ دا نام ہے تیرے کمال نو وینا نہ میں تیرے مال نو وینا نہ میں تیرے جمال نو وینا اللہ کول ویکھا کے سن ہوئے اللہ دا نام ہے تو تیرے مال دی لوڑ نہ جمال دی لوڑ نہ کمال دی لوڑ میں تے آمنا دا لال وینا میں آمنا دا لال وینا کہ آمنہ دے لال دے نال تیری نسبت کتنی پکی ہے جی اگر آمنہ دا لال تیرے نال ہے پھر رب ذوالجلال بھی تیرے نال ہے تے دنیا دا مال بھی تیرے نال ہے آگ سے سبحان اللہ اس وقت دو چیزیں دے اندر ہر بندے دی کامیابی ہے ایک چیز دا نام ہے تعظیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور دوسری چیز دا نام ہے تعلیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عزت عظمت رفعت مقام بلندی اس کا تعلق ہے دل ایک چیز دکھائی جاندی تو میرے نال محبت میں تو ایک کس نے نہیں دکھایا جاتا اور دوسری چیز ہے تعلیم اگے تھوڑے جو جا اللہ تو جزائے خیر نصیب فرمائے پچھو جگہ تھوڑی اللہ خوش رکھے ایک قدم اگے اٹھی دیو اللہ خوش رکھے اللہ جزائے خیر نصیب فرمائے اللہ تو تے برکت اللہ تو تے رحمت نازل کرے اللہ تو مال جان دولت دے اندر برکت فرماوے میرے محترم سامعین ایک چیز ہے تعظیم عزت عظمت شان مقام اس کا تعلق ہی دل دے نال دل وچ عزت ہوندی ہے مقام ہوندا ہے دوسری چیز دا نام ہے تعلیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے تعلیم اندر نہیں ہوندی تعلیم ظاہر ہوندی نبی دا بیان تے سونے نبی دا پیغام اینا دو چیزاں نو لے کے چلنا ہے اور اتھائی میں دلیل بھی دے جاواں کہ میں اپنے کولو گل نہیں کریندا پیا کہ اگر تعظیم نہیں تعلیم نہیں بندہ بھاویں سردار ہوئے بندے کولو ساری دنیا آ جاوے سونا بھی ہوئے سنکھا بھی ہوئے کمال تے جمال والا بھی ہوئے کوٹھیاں تے کاراں تے بنگلے تے مربے والا بھی ہوئے جدوں تک اللہ تے تعظیم تے تعلیم تیرے کولو نہیں آئے گی میں تینوں کچھ نہیں ویکھنا بلکہ میں تے یہی ویکھنا ہے میرے محبوب نو ہجے توڑی کوئی نہیں